ماں دی شان تے بازاراں چوں لب جاندی رکشیاں چ بھی لگی ہوندی تے ابا مسکین کدے گیا جس رول رول کے رنگ ساڑے ہے اپنا تے پتر دیاں کریمہ پوریاں کر رہا ہے تے پتر دیاں فیساں پوریاں کر رہا ہے وہ دی عزت کون کروائے گا وہ دی عزت کروائے گی ماں کہ پتر جوان گھر آوے تے ماں شوہر دی تعریف کرے کہ آکھے با میرا پتر جدن میں آئیاں اے گھر کچا آئی تیرے پیو پکا کرایا ہے جڑا بائک تو رکھے ہے دی پیٹرول تیرا پیو دیندہ ہے تیرے سمیسٹر دی فیس تیرا پیو بھردہ ہے وہ بچہ پھر اپنے پیو دی عزت کردہ ہے تے پتر گھر وڑے تے ماں چلے تے بیٹھی آکے او مری پیو او دی آوے لاش آج دیڑا آخری ہوئے ایڈا وڈی میں پیغام دین لگا نا کہ یقیناً بارویں امام دی رضا توڑے اور میرے نصیب ہو جائے گی میں امام حسین علیہ السلام دا ذاکران بطول دیا نواب پتران دا نوکران تے میں کمی اکبر دے بابے دا میں کسی اگے ہاتھ کدی جوڑے نہیں تے میں عزداراں گے انج ہاتھ جوڑ کے پیاداں جوانو کدی یمہ دی آکھے لگ کے یا بن کانڈ نہ کرے آئے ابا ولی ہوندہ ہے تو جڑی ولی نہ لڑاوے وہ اماں بھی چنگی نہیں ہوندی ہاتھ اٹھا کے بولو علی لا